اک دنیا دا ساریاں توں وڈا جیہڑا سچ ہے نا، اوہ میں تہانوں دس دیاں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمایا کہ کل نفس ذائقۃ الموت، ہر شے نے موت دا جیہڑا ذائقہ ہے اوہ چکھنا ہے۔ جیہڑا اس دنیا تے آ گیا، اوہنے واپس جانا ہی جانا ہے۔ چاہے جانور ہے، جن ہے، پرند ہے، انسان ہے، اوہنے واپس جانا ہی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم و شفقت نال اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید ہے تسی ٹھیک ہووو تے اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ ساڈی دعا ہے کہ ساڈے ویکھنے جتھے رہن خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنا شروع۔ جیسا کہ تہانوں پتہ ہے کہ میں کافی دن ہو گئے نیں، 12-13 دن ہو گئے نیں، اس توں زیادہ ہو سکدا ہے، کم نہیں ہو سکدا کہ میں یوٹیوب تے نہیں آ رہیا، میری کوئی ویڈیو نہیں آ رہی۔ ایہہ میں چھوٹی ویڈیو بنان لگی ہاں، ایہدے وچ میں تہانوں دساں گا کہ میرا ریزن کیا ہا، میں کیوں نہیں یوٹیوب تے آ رہیا۔ لیکن اس توں پہلاں میں تہانوں اک دنیا دا ساریاں توں وڈا جیہڑا سچ ہے نا، اوہ میں تہانوں دس دیاں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمایا کہ کل نفس ذائقۃ الموت، ہر شے نے موت دا جیہڑا ذائقہ ہے اوہ چکھنا ہے۔ جیہڑا اس دنیا تے آ گیا، اوہنے واپس جانا ہی جانا ہے۔ چاہے جانور ہے، جن ہے، پرند ہے، انسان ہے، اوہنے واپس جانا ہی جانا ہے۔ چاہے اوہ 100 سال دا ہووے، 200 سال دا ہووے، 950 سال دا ہووے۔ نبی پیغمبر ٹر گئے نیں تے ساریاں نوں جانا ہی جانا ہے۔ تے اس واسطے کہ جیہڑی میری وجہ سی کہ مطلب کافی دن ہو گئے نیں کہ میری دادی جان اس دنیا تے نہیں رہی۔ تے میری دعا ہے کہ تہاڈے اگے وی عرض کرنا کہ دعا کرنی میری دادی جان واسطے۔ تے اوہ وفات پا گئے نیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی قبر مبارک اتے کروڑاں کروڑاں رحمتاں نازل فرمائے اور انہاں دی قبر مبارک نوں جنت دیاں کیاریاں وچ اک کیاری بنائے اور انہاں دی قبر مبارک نوں اللہ تعالیٰ وسیع در وسیع کرے۔ آمین۔ تے اوہ اس دنیا تے نہیں رہے، تے اس دی وجہ میں تہانوں دسنا کہ اوہ مطلب انہاں نوں کوئی بیماری شاری نہیں آہی، ٹھیک ٹھاک آہے، لیکن انہاں دی جیہڑی میں تہانوں دسیا کہ ہر اک بندے نے جانا ہے، کوئی اج جا رہیا، کوئی کل جا رہیا، کوئی پرسوں جا رہیا۔ انہاں دی عمر زیادہ ہو گئی سی، عمر انہاں دی تقریباً کر لو 110 سال دے اتے ہو گئی سی۔ 110 سال تھوڑی نہیں ہوندی، اک صدی 10 سال، اس توں اتے گل گھٹ نہیں ہو سکدی۔ تے انہاں دی عمر زیادہ ہو گئی سی، اس واسطے عمر دا تقاضا ہے تے اوہ اس دنیا تے نہیں رہے۔ تے تہاڈے اگے دعا کرنا کہ انہاں واسطے دعا کرو تے اللہ انہاں دی مغفرت فرمائے، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت فردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ تے سانوں اچھے کم کر کے انہاں نوں ثواب دارین حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ تے اس واسطے میں یوٹیوب تے نہیں آ رہیا کہ ہن کوشش کراں نا، ایہہ ویڈیو میں جیہڑی بنانا پیا ہاں، ایہہ میں بڑی کوشش کردا پیا میں بناواں، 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 لیکن کافی دن ہو گئے نیں میرے کول نہیں ہو پا رہیا، میں کر ہی نہیں پا رہیا۔ تے اج وی میں بڑے ہمت نال، بڑے حوصلے نال ایہہ ویڈیو بنان لگے ہاں، لیکن دل نہیں کردا پیا۔ جو رب دی رضا ہے، لیکن ہن میں کوشش کراں گا کہ ریگولر آواں تے ویڈیو آون۔ تے دیکھو ہن جیویں حالات چلدے نیں، انشاءاللہ چلاں دے اسی۔ تے انشاءاللہ کوشش کراں گے ہن ریگولر ویڈیو آون دیاں۔ تے تہاڈے واسطے فیر اپیل کرنا کہ دادی جان واسطے دعاواں کرنیاں نیں، اپنے گھر دیاں نوں دسنا ہے تے اوہ وی دعاواں کرن تاکہ ساڈی بخشش ہو جائے تے جیہڑے وفات پا گئے نیں انہاں دی بخشش ہو جائے۔ ایہہ مختصر جیہی ویڈیو ہے، اگر تہانوں ویڈیو اچھی لگے ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، بیل آئیکن دا بٹن دبا دیو تے اپنے دوستاں، فیملی نال شیئر کر دیو۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال، تب تک کے لیے اپنے میزبان عثمانی کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔